بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دا ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے اج دا ولاگ کردے ہاں شروع۔ سب توں پہلے تہاڈے تمام بہن بھائیاں دا شکریہ جتنے کہ ساڈے چینل نوں ویکھدے ہو، باقی جنہاں دوسرے بہن بھائی نوں شیئر کردے ہو، اسے طرح ساڈے چینل سپورٹ کیتی رکھو۔ باقی انشاءاللہ تعالیٰ اک دن جیہڑا ضرور کامیاب ہو جاواں گے۔ اور تاں اج جیہڑا اسی پلاؤ بنا رہے ہاں گے، امی جان جیہڑا آلو وغیرہ جیہڑا چھلدی پئی ہیگی۔ ہاں جی، میں کہنا، تیرا ابو گیا ہویا پا تیرے نانکیاں لے۔ ہاں جی۔ اودوں انہاں چاول ہی گھلے ہن تے اودوں ہارون سبزی وی لایا ہے تے اس آکھیا ہن پلاؤ، شان آ، عثمان آکھیا پلاؤ امی پکا۔ ہاں جی۔ تے شاہین ہوری نے ہن مٹر کڈھدیاں پیاں تے میں آلو دے بنیندی پئی مسالہ وی تے نال ڈکرے کر۔ ہاں جی۔ کیونکہ ایتھے تاں جیہڑا چاول ملدے نہیں ہن گے، اوتھے جیہڑا ماموں جان ہوراں نے جیہڑا خود جیہڑا بیجے ہون گے، اوتھوں جیہڑا مامی ہوراں نے جیہڑا دتے ہن گے۔ ہاں جی، اودوں انہاں گھلے ہن تے میں آکھیا، ہاں جی۔ عثمان دی دل ساڈیاں دی آئی کہ امی پلاؤ پکائیے، پلاؤ پکائیے، تے ہن اودوں انہاں تیرے ابو لایا۔ ہاں جی، پکانا تے ویسے جیہڑا گوشت والا ہا، لیکن جیہڑا گوشت نہیں ہیگا، آلو اور جیہڑا مٹراں والا پکا لیندے ہاں گے۔ کدی جیہڑا گوشت دے پیسے بنے تے فیر جیہڑا گوشت والا پکاواں گے۔ ہاں جی۔ تے امی جان جیہڑا ایتھے آلو جیہڑا چھلدے پئی ہیگی تے ایدھرلی سائیڈ تے جیہڑا شاہین ہوری مٹر جیہڑا او کڈھدیاں ودیاں ہن گیاں۔ کافی سارے تساں تے کڈھ ہی لین گے، سارا شاپر ہی ختم کر دتا نے۔ او سارے امی جان جیہڑا کڈھی کھلیاں ہن گیاں۔ چلو، او جانے مڑ نا تھوڑے جیہے چنگیرے ہووے نا مٹر وچ۔ ہاں جی۔ او پلاؤ صحیح پکدا ہے۔ اڈو مڑ بنجو وچ ہووے نہیں نا تے مڑ پلاؤ پکدا وی نہیں نا۔ ہاں جی۔ تے چلو، مڑ ویکھ لیساں، چلو سالن واسطے نہیں ہے تے مڑ لا لیساں۔ ہاں جی، چلو بریانی ہے جیہڑا سارے پا دیواں گے۔ اس طرح سارے آلو جیہڑے چھل لیندی امی جان تے ڈکرے کردی ہے۔ آلو ہے نہیں، بالکل چھوٹے چھوٹے ہیں۔ ہاں جی۔ او تاں دی وجہ نال چیر ہو جاسی تے تاں ہی تے میں شاہین ہوراں نوں آکھیا تسی کول مٹر کڈھ لو جی، مڑ نہ نیرا ہو جائے تے مڑ رجدا ہی نہیں۔ ہاں جی۔ اسی ہن جیہڑا سیکنڈ ٹائم چاول جیہڑا پکا رہے ہاں گے۔ ہاں جی۔ او پر نا میری گل تے وی نہ کریسن، آکھسن رجدی کی شے، مینوں نہیں نا دعا سدنا۔ ہاں جی، او رنھن مطلب کی ہوئی ہوندا ہیگا، سبزی وغیرہ جیہڑے پکانی ہوندی ہیگی، مطلب تیار کرنی ہوندی ہیگی۔ ہاں جی، کیونکہ جیہڑا پنڈاں تھاواں تے صرف جیہڑا رنھن ہی سددے ہن گے، سبزی جیہڑا پکانی ہوندی اوہنوں جیہڑا رنھن سددے ہن گے۔ ہاں جی۔ باقی اگ ہی جیہڑا بال دتی ہیگی، نال جیہڑا اگ ہی بل جاندی ہیگی تے ایدوں امی جان ہوری جیہڑا مسالہ ہی تیار کر لیندیاں ہن گیاں۔ اور تے امی جان ہن جیہڑا مرچاں کٹدی پئی ہیگی۔ ہاں جی، میں آکھیا کول مرچاں کٹ لینی آں، وسلاں تے چڑکیندے تاں۔ ہاں جی۔ تے کول میں مرچاں کٹ کے رکھ لیساں۔ نال امی جان نے جیہڑا وسل چڑکاون واسطے رکھ دتے نے۔ بنے چڑکے پن وسل۔ ہاں جی۔ تے مسالہ جیہڑا ہے نا، او شاہین نوں آکھنا تے چاچو کے مشین لا کے تے اوتھے بنا۔ ہاں جی، او شاہین نے جیہڑا مشین اودوں چاچو نے لا لئی تے مسالہ جیہڑا وچ جیہڑا ڈال دتا سیگا۔ شاہین نے سارا جیہڑا گرائنڈ کر لیا مسالہ۔ مشین جیہڑی ایتھے رکھ دتی ہیگی، اوہدے نال جیہڑا گرائنڈ کر لیندے ہیگے۔ بالکل ہی جیہڑا بریک ہو گیا مسالہ ہن۔ باقی چاچو ہوراں کول جیہڑا مشین لیاندی ہیگی، اسی جیہڑا مل لیندے ہاں گے اپنی، کیونکہ جیہڑا نت جیہڑا انہاں کول منگدا بندہ جیہڑا چنگا نہیں لگدا ہیگا۔ تے امی جان ہن جیہڑا دوسرا مسالہ جیہڑا او جیہڑا پیازاں پا دتا اس دا۔ اس طرح گرائنڈ ہویا ہووے تے فیر تے امی جان جیہڑا کافی آسانی بن جاندی ہے۔ ہاں جی، مڑ او دوری دے وچ نا اوکھا جیہا کٹیندا ہے۔ ہاں جی۔ او صحیح نہیں کٹیندا تے اس طرح نا شاب کٹی جاندا۔ ہاں جی۔ تے امی جان لال مرچاں جیہڑا ہی پانیاں نے؟ ہاں، ہن مرچاں ہی پا لینیاں ہیں، تھوڑیاں جیہاں ہالی تے کھلیردیاں۔ ہاں جی۔ کٹن والیاں آ گئیاں۔ اور ڈکرے جن نال آلوواں دے اوہی ہوئے پین گے۔ ہاں جی۔ دھو لین تے شاہین نے مینوں چاول لیا کے دے، میں کول صاف کر کے رکھ لئی۔ ہاں جی۔ تے کل مرچاں مصالحہ بھج لیندا تے مڑ میں ڈکرے پا۔ ہاں جی۔ چاول لایا شاہین۔ اور ماشاءاللہ تے مصالحہ جیہڑا بالکل ہی تیار ہو گیا، تے امی جان ہن جیہڑا ڈکرے آلوواں دے جیہڑا وچ پا رہی ہیگی۔ دھو کے رکھ لین اگے۔ ہاں جی۔ باقی چاول جیہڑا شاہین لیا تے اتھے جیہڑا رکھ دتے ہن گے۔ ایہہ امی جان جیہڑا نانی جان دے دتے ہن، ماموں جان دے۔ ہاں، تے میں آکھیا چلو ہن انہاں چ کوئی چلو ادھے پکا لینے آں تے ادھے چلو رکھ لینے آں۔ چلو ڈنگ دے ہو گئے تے سارے پکا لینے۔ ہاں جی۔ تھوڑے جیہے ودھ گئے تے رکھ۔ ہاں جی، گھر دے چاول ہن گے دیسی۔ ہاں جی۔ باقی امی جان ہن جیہڑا چاولاں دی صفائی کر لیندی ہے تے دھو تے فیر جیہڑا چاول پا دیسی وچ۔ اور ماشاءاللہ تے چاول جیہڑا بالکل ہی تیار ہو گئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ بڑے زبردست بنے پین گے۔ عثمان علی کدے گیا، اوہ وی کھا لیندا۔ محمد عثمان اور چاول کھا لا۔ ساریاں واسطے امی جان نے جیہڑا کڈھ دتے نیں، محمد عثمان تاں آ گیا، باقی شاہین اور جیہڑا سارے رل تے فیر کھا لیندے ہن گے۔ اور میں ہن کیمرہ بند کردا تے چاول جیہڑا کھا لیندا ہے۔ اگر تہاڈے چ کسے بھین بھائی کھانے تاں آ سکدا ہے۔ اور تاں ساڈے پنڈ چ اجے تک رواج ختم نہیں ہویا گا دانداں تے زمین تیار کرن والا۔ ایتھے جیہڑا نال ہی جیہڑا دانداں تے زمین جیہڑا تیار ہوندی پئی ہیگی۔ اور سارے بچے جیہڑا دیکھن آ گئے نیں، کیونکہ پہلی وار جیہڑا بچے جیہڑا دیکھدے پین گے۔ ایتھے کماند جیہڑا بیجو ہن گے شتالے دے وچ، ماشاءاللہ کتنے جیہڑا گہرے ہل جیہڑا وہن گے دانداں دے۔ باقی جیہڑا ٹرک وغیرہ جیہڑا بالکل اتنے گہرے جیہڑا نہیں وہیندے ہن گے۔ میں جیہڑا پہلی واری جیہڑا دیکھدا پیا ہاں گا دانداں دے ہل، کیونکہ جیہڑا ساڈے تے جیہڑا مطلب کہ کتنی کو عمر ہوئی گئی، اتھے جیہڑا نزدیک جیہڑا اس طرح ہل جیہڑا دانداں تے نہیں واہندے ہن گے۔ ایہہ جیہڑا ہور جیہڑا پنڈ دا ہیگا بھائی، اتھے جیہڑا دانداں تے ہل جیہڑا واہون ہیگا۔ اگر ٹرک نہ واہندے فیر جیہڑا سارا شتالا جیہڑا خراب ہو جانا۔ وی شتالا جیہڑا نال جیہڑا اگے گا تاں نال کماند جیہڑا تیار ہو جاسی۔ تے باقی سارے بچے جیہڑا دیکھدے پین گے، محمد عثمان اور مدثر اور ساجد۔ اور تے محمد عثمان تے میں ہن جیہڑا سبزی نوں پانی لاون جاندے پئے آں گے۔ بوتل جیہڑا نا تے بھری کھلی ہیگی ماشاءاللہ، اوہ تے جیہڑا نا پوری بھری گئی ہیگی۔ باقی اک چروا بھر تے جیہڑا نا محمد عثمان نے دتا ہیگا، اوہ جیہڑا نا لا تے وگ گیا ہیگا۔ ہاں جی، میں برتن دھوتے تے دھو کے میں آکھیا پانی کڈھ لئیے، پانی دا وقت تاں بہت زیادہ ہوندا نا۔ ہاں جی، کیونکہ امی جان نے ہنے جیہڑا نا برتن دھوتے ہن گے تے سارا کھڈا جیہڑا نا بھری گیا۔ اک بالٹی امی جان نے جیہڑا نا پہلے باہر سٹ آئی تے ہن جیہڑا نا دوسری سٹ دتی ہیگی۔ پانی باہر تے نکلدا نا، ایہ۔ ہاں جی۔ اور ماشاءاللہ بوتل جیہڑا نا اوہ وی بھری گئی تے میں جیہڑا نا لا کے وی چلدا آ گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اک ایندا ڈھکن اج کوئی نہیں ہیگا، پچھوں جیہڑا نا کپڑے ہی سارے گلے ہو جانے ہن گے۔ باقی ماشاءاللہ سامنے والے شتالے جیہڑا نا پانی لگا کھلا ہیگا۔ امی جان جیہڑا نا اتھے پانی جیہڑا نا ڈول دتا اس ہو گیا۔ اور تے پانی لا تے میں سبزی پہنچ گیا ہاں، سارے کپڑے جیہڑے نا پچھوں گلے ہو گئے نے، کیونکہ ڈھکن اج ایندا بوتل دا نا کہ محمد عثمان پہلے جیہڑا نا پانی لا تے اتھے آ گیا۔ تیرے چروے والا ہی تھوڑا کا پانی محمد عثمان لواویں نا پچھوں۔ ماشاءاللہ سبزی تاں جیہڑا نا بڑی پیاری اگی کھلی ہیگی۔ تھوم چیک کرو کنا پیارا اگا کھلا ہے اور دھنے وغیرہ جیہڑے نا ماشاءاللہ بڑے زبردست اگے کھلے ہن گے۔ محمد عثمان پانی لا توں۔ پہلے تھوم نوں لا دے تے فیر ایدے دھنے وغیرہ نوں جیہڑا نا لا لینے آں گے۔ ایہ سارا پانی جیہڑا نا تھوڑا ہیگا، ہور آپاں لیاونا پونا ہے نا۔ اسے طرح ارمان رکھ تے لا جا، اسے طرح لگان دے۔ سارے تھوم وچ پورا کر دینا۔ اگر تھوم نوں تھڑیا تے فیر جیہڑا نا ہور لا تے آ جساں۔ باقی آہ چروا جیہڑا نا پیا ہیگا، ایہ وی جیہڑا نا اتھے لاندے آں گے۔ پانی جیہڑا نا تھڑ جانا، ہور آپاں لیاونا پونا۔ اولی سائیڈ توں اتھوں جیہڑا نا لاویں نا، آہ سارا پانی لا تے اج دا فیر جیہڑا نا دھنیاں لا دیویں۔ باقی ماشاءاللہ ساری سبزی جیہڑا نا ایندے ہیٹھ ہی پئی ہیگی آ شاپر دے، شاپر جیہڑا نا اتاردے آں گے، کیونکہ جیہڑا نا تھوڑا دن کھلا ہیگا، اگر اتار دتا فیر جیہڑا نا وقت پا جانا ہیگا، فیر اتے چاڑھنا پونا ہیگا، کیونکہ رات نوں ککر پوندا ہیگا۔ چل گھر لا چل، بوتل ہی تاں جیہڑا نا چروا ای اوتھے چل باہر، تے میں ادوں فیر جمدا پیا ہاں گا، فیر جیہڑا نا آپاں چک لیندے آں گے۔ اور زاہد علی جیہڑا نا وی ساڈے نالے آ گیا۔ اور تے تمام بھین بھائیاں نوں اج دا ساڈا ولاگ کیہو جیہا لگا، کمنٹ کر کے جیہڑا نا ضرور دسیا۔ تے اور تمام بھین بھائیاں دے اگے میری ریکویسٹ ہے کہ شان فیملی ولاگ نوں سپورٹ کرو۔ اگے بھین بھائی جیہڑا نا ساڈے چینل نوں شیئر کرو۔ جنہاں بھین بھائیاں نے اجے تک ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، اوہ ساڈے چینل نوں سبسکرائب بھی کر لو۔ اور اک ہور ریکویسٹ ہے کہ سبسکرائب کیتا کرو، لیکن ان سبسکرائب نہ کیتا کرو، کیونکہ جیہڑا نا کافی وار مطلب کہ سبسکرائب ودھدے نے، فیر جیہڑا نا گھٹ جاندے نے گے۔ اوہ کیہڑا بھین بھائی جیہڑا نا سبسکرائب کر تے فیر جیہڑا نا اوہنوں ان سبسکرائب کر دیندا ہیگا۔ سبسکرائب کیتا کرو، ان سبسکرائب نہ کیتا کرو۔ اج دا ولاگ میں اتھے ختم کرنا۔ اللہ حافظ ساریاں نوں۔